حاجی فضل احمد وہ سی کہ جیڑا لاہور تو بیر بل ہر جمعہ کے پڑھتا سی جس وقت کولے والیاں بساں چل دیاں سن اور ان سائیاں رنگیا کہ جس دی انتہائی کدی آپ نے اظہار انہیں نہیں کیتا بھئی مولوی صاحب ہے چیز ایک امتحان ہوتا عاشق مشوق دا کرنا ہے ایک بار آپ فرمایا وہ اخبار بھیج دے سن کیونکہ حضرت رحمت اللہ علیہ آئی تو 123 سال پہلے وہ پروفیسر سن ہون دی نہیں گا تے آپ اخبار پڑھ دے سن وہ اخبار گل دے سن وہ اخبار پڑھ دے ایک دن حضرت نے انہوں نے نہیں آکھیا جانے بیلیوں ہو گال انجے بھئی ہون نا نظر ختم ہو گئی ہے نظر یعنی کمزور ہو گئی ہے دل آپ ایسی شے ہوں دی نا بجیڑی کوئی آن کری آتے کوئی دنیا دی کوئی گلاں کوئی انہوں کری آتے دنیا دی گلاں جڑی ہیں پتہ لگ جائے اگلا جمعہ ہویا تو ایک ریڈیو چاہیا دے لے کے آ گئے اس وقت پھر لوگ آتے ہیں بھی ایک نا حضرت صاحب کو لکھ ڈبہ آیا پیا تے او دے بندے ڈکے ہوئے گئے ٹھیک ہے نہیں تے او دور سی تو میرے دوستو اے چیزیں محبت دی ہیں میرا ان دل انشاءاللہ ہے کہ میں تو ان تقریر حضرت محمد عمر صاحب رحمت اللہ علیہ دی سنونی آئی تو 70 سال پہلے دی تے او بندہ کہ جیڑا میں کراتی بھی کیا سی او بندہ کہ جیڑا ایتھے آندے سن ایج دی جگہ سی ایتھے باغ آندہ سی آپ حضرت رحمت اللہ علیہ تے پھیرا مار دے سن نا تے او ملک ظفر صاحب او ٹیپ دے ویچ نا او سیل چل دے سن او ٹیپ ہونی تے گلنا نا دی ریکارڈ کرنے میں راتی بھی وہ ساری تو انگال سنائی ایک محبت تے ایک عشق ایک ہے اے ہونا چاہیے تو جی اگر تعلق نہیں تو میرے دوستو کیا فائدہ